پاک فرماندے نے کہ کمال اس چیز دے اندر ہے کہ رب دا شکر ایویں نہ ادا کیتا جاوے کہ بندہ دشمن دے اتے قابو پا کے دشمن پیراں دے اندر پیا ہووے تے پھر آ کے اللہ تیرا شکر ہے تو مینو دشمن اتے قدرت دیتی ہے طاقت دیتی ہے۔ علی پاک فرماندے نے سمجھداری تے سیان پونا اس چیز دے اندر ہے جدو دشمن تھوڑے نرگے وچ آ جاوے اس وقت اس نو معاف کر کے اللہ دا شکر ادا کیتا جاوے۔ ہاں جی، بڑے لوکاں دا کم ہوندا ہے معاف کر دینا، چھوٹے لوکاں دا کم ہوندا ہے ایہو جے گلاں نو پھڑ کے اس نو فساد تے قتل و غارت دا سامان بنانا۔ فرماندے نے اللہ دا شکر انج ادا ہوندا ہے دشمن تھوڑے نرگے وچ آ جاوے، تھوڑی طاقت وچ آ جاوے۔ سمجھداری اور کمال اس چیز دے اندر ہے کہ تسا دشمن نو معاف تے درگزر فرما دے وہ۔ کیا آپ دا پہلا ہن ایمان نال دسو اساں ایک کام کرنے یا اس دے متضاد کرنے ہیں، مخالف کرنے ہیں؟ معاف کرن دے بجائے معافی دے بہت زیادہ فائدے ہوندے نے۔ ایک تا اللہ دا شکر ادا ہوندا ہے، دوسرے نمبر تے امت مسلمہ دے اندر اتحاد تے پیار پیدا ہوندا ہے۔ ہاں جی، چھوٹے چھوٹے گلاں لے کے اینا طول تے فساد برپا کر دینا، اینا فتنہ بنا دینا کہ معاف کرن دے بجائے دشمن نو دن بدن اس دے گلاں نو اچھالنا تاکہ انتشار تے فساد۔ علی پاک فرماندے نے مومن دا یہی شیوا ہوندا ہے کہ دشمن نو قدرت پاون تو بعد بھی ناف کر کے اللہ دا شکر ادا کردا ہے۔ ہاں جی، سمجھ آ کہ آپ دا پہلا فرمان مبارک۔ اگلا فرمان مبارک زہد کی ہوندا ہے؟ ہن اساں تے عبادت تھوڑی جی کرنے نا تے گن گن تے دسنے ہاں، گن گن تے دسنے ہاں میں فلاں مسجد تے آ کے تہجد پڑھنا، میں نماز پڑھنا، میں سپارہ قرآن دی تلاوت کرنا، میں فلاں نیک کرنا، فلاں نیک کرنا۔ علی پاک فرماتے نے افضل الزہد اخفاء الزہد، بہترین زہد اے ہے کہ بندہ اس نو چھپا کے رکھے، عبادت نو چھپا کے رکھے۔ بہترین زہد اے ہے کہ عبادت نو چھپا کے رکھے، اے نہ ہووے کہ اس نو زہر کر کے تے ہر وقت اپنی نیکیاں لوگوں دے اندر چکائی رکھے کہ میں فلاں نیکی دا کم کرنا، فلاں نیکی دا کم کرنا، فلاں نیکی دا کم کرنا، فلاں نیکی دا کم کرنا۔ علی پاک فرماندے نے اس کام دے نال اللہ تعالیٰ بندے نو اچا بلند مرتبہ عطا فرماندا ہے۔ جیڑا اپنی عبادت نو چھپاندا ہے، کی کردا ہے؟ چھپاندا ہے۔ اسا نیکی کردے کو نہیں، زہر چکا کرنے۔ ہاں جی، نیکی کردے کو نہیں، میں انج کرنا، میں انج کرنا، میں انج کرنا، میں انج کرنا۔ میں کہا پھر وکھالے دی کر رہے ہیں، اللہ دی تو نہیں کر رہے ہیں۔ جے رب دی کر دے اگے سن دے ہوندے سا، بلکہ مشہور گل ہے دنیا دے اندر، نیکی کرو دریا وچ ڈالو، دریا وچ سٹو، پنجابی دے اندر نیکی کر دریا میں ڈال، ہونا دے نیکی کر اخبار میں ڈال۔ کی کر؟ یا فیس بک اتے سٹ دیتی، یا نیٹ اتے سٹ دیتی۔ فرمایا نیکی انج کرو، عبادت ریاضت انج کرو کہ تیری وہ چھپی ہوئے تاکہ تیری عبادت جیری ضائع نہ ہوئے بلکہ قابل قبول ہو جاوے۔ اگلے آپ دے فرمان تے غور کرنا۔ اشرف الغنا ترک المنا، سب تو بہترین دولت مندی کی ہوندی ہے؟ دولت مند کیڑے بندے نو آکھیا جاندا ہے؟ دنیا تے ہی سمجھی نا، مربے ہون، کوٹھیاں ہون، بینک بیلنس ہوئے، سب کچھ ہوئے، دنیا دی جداد ہوئے، اے دولت مندی ہے۔ علی پاک فرماندے نے دولت مندی، ذرا اس گل نو بڑی توجہ دے نال سمجھنا ہے، دولت مندی اس چیز دا نام ہے کہ بندہ اپنی خواہشات تے لمیاں امیداں جڑیاں نے انہاں نو چھڑ دے تے بے نیاز ہو جاوے۔ غنا بے نیاز ہو جاوے۔ ہاں جی، بے نیاز بندہ جڑا ہے وہی دولت مند ہوندا ہے۔ ہاں جی، تساں ویکھیا ہونا دنیا دے اندر
اسا ساڈے کچھ تمنا سا کی سمجھنے اسا یہ سمجھنے ہزارہ جن کول ہون نا تے اسا لکھاں والے نو ویکھنے لاکھاں ہون تے اتے کروڑا والے نو ویکھنے کروڑا ہون اتے اربا والے نو تے خربا والے نو اس طریقے ساڈی نظر اگا جاندی ہے علی پاک فرماندے نے جڑا بندہ امیر ہونا چاہتا ہے کدے ان دے مال دے اندر کمی نہ ہووے فرمایا لمیاں امیداں تے انج دیاں لمیاں توقعات اس نو ترک کر دے وے وہ بندہ امیر بن جاوے گا وہ بندہ کی ہو جاوے گا امیر بن جاوے گا اسا غریب تو نظر نہیں کرتے بلکہ امیر نو ویکھنا فلاں امیر ہو گیا فلاں امیر ہو گیا فلاں امیر ہو گیا اگر اسا یہ سمجھ دے کہ فلاں غریب ہے پھر ساڈے اندر یہ چیز زیادہ پیدا ہونا سی جس بندے کو ویکھے فلاں دے بچے بڑا کام کرتے ہیں میرے بچے کام نہیں کرتے فلاں منٹا وچ امیر ہو گیا ہے میں کہ تینوں دولت مندی دی اصل معنی سمجھ وچ نہیں آیا دولت مندی اس چیز نو آکھدے نے بندیاں لمیاں امیداں دے خواہشات آرزواں جنوں کہندے نے آرزواں نو ترک کر دے وے تے او بندہ آپے ہی غنی تے دولت مند بن جاوے گا اس بات ایتھے کوئی شعر بولے اونچی بولے نا ذرا سبحان اللہ کوزے چشمے ہریسا پرنا شدی تا صدف کانے نا شدی پر درنا شدی پنجابی دے سادے لفظاں دے اندر حریص بندے دا کدے کوزا جڑا ہوندا ہے نا بریج نہیں سکدا ہمیشہ خالی رہندا ہے حریص بندے دا اس واسطے حریص نہ بن جے غنی بننا چاہنا ہے جے تھوڑے تے ایسا گزارا کریے تے ایسا کدے محتاج نہیں ہو سکتے ہاں جی محتاج نہیں ہو سکتے ترکل منا اے لفظ نے علی پاک دے آرزواں نو ترک کر دوجے لفظاں دے اندر خواہشاں لمیاں امیداں تے سوچ دے اندر پہ جانا کہ میں فلاں زندگی دے اندر این کام کراں گا فرمایا اے جڑا بندہ ترک کر دیندا ہے وہ ہمیشہ پرواز اچھی دا مالک بن جاندا ہے تے ہمیشہ اینا کو رزق پاندا رہندا ہے کہ انہوں اپنی زندگی دا مقصود حاصل ہو جاندا ہے یہ علی پاک دا فرمان ہے اگلے لفظاں تے غور ہوئے علامہ اقبال دا بلکہ شاعر نے ایک شعر بھی لکھا ہے بڑا سونا اس مسئلے دے ہوتے کہ ہر بندہ اللہ کو دعا منگتا اللہ میری فلاں آرزو پوری کر میری فلاں آرزو پوری کر میری فلاں پوری کر میری فلاں خواہش پوری کر علامہ اقبال کی فرما دینے فرمایا تیری دعا ہے کہ ہو تیری آرزو پوری بندہ دعا مانگتا اللہ میری آرزو فلاں پوری کر فلاں پوری کر فلاں کر فلاں پوری کر پر علامہ اقبال فرماتے ہیں تیری دعا ہے کہ ہو تیری آرزو پوری میری دعا ہے تیری آرزو بدل جائے تو اے دعا منگنا اللہ فلاں شاید فلاں میں آنا تیری آرزو بدل جاوے تے یقین والی دولت آ جاوے ایک کدے ساڈے وچ آ جاوے نا سانو فکر ہی انی لمبی نہ پے جاوے جنیاں ہن فکراں ہر بندے نو پئیاں نے